بی بی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے مائی آمینہ دا جو لالے ساری دنیا تو بے مثالے گل مقدرہ دی کی سناوا گل مقدرہ دی کی سناوا سونے آقا تو واری جاوا گل مقدرہ دی کی سناوا حلیم آکھے میں واری جاوا حلیم آکھے میں واری جاوا گل مقدرہ دی کی سنائیے سونے آقا تو واری جائیے سونا مکھڑا تے سونی چالے سونا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے نبی پاک دا نام سن کے درود پاک پڑھنا ہے نبی پاک دی شان سن کے سبحان اللہ کہنا ہے مائی آمینہ دا جو لالے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے اوے آپو اپنی سارے آنو پئی ہووے گی آپو اپنی سارے آنو پئی ہووے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے اور جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے اور جنتانو جاوے گی سواری آپ دی جنتانو جاوے گی سواری آپ دی اگے اگے مدنی دے یار ہونگے اگے اگے چل دے بلال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے اوے انہاں نو بھی اللہ کدی معاف کرنا انہاں نو نہیں اللہ کدی معاف کرنا کر دے جڑے شرکیہ اعمال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے اوے جڑے صدا آپ دے درود پڑھ دے اوے جڑے صدا آپ دے درود پڑھ دے جنت وچ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے واجب الاحترام بزرگوں اور دوستو قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ ماں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء خطیب الانبیاء
جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات عزیز وقار میں تساں حباب دے سامنے چند منٹاں دے اندر درود پاک دے فضائل بیان کرانگا کہ درود پاک دی فضیلت کی ہے اور جیڑے بندے نبی علیہ السلام دی ذات اقدس تے درود پاک پڑھ دے نے انہاں دی فضیلت تے شان کی ہے۔ حضرات اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، کہہ دے صلی اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ ذوالجلال فرماندے نے بے شک اللہ تے او دے ملائکہ نبی پاک علیہ السلام دی ذات اقدس تے درود بھیج دے نے۔ اللہ فرماندے نے اے ایمان والے ہو تسی بھی میرے نبی تے درود پاک پڑھیا کرو۔ اللہ سونے جڑا بندہ درود پاک پڑھدا ہے اونوں عظمتاں تے شاناں کی ملن گیاں۔ آئیے ذرا غور کر دے جانا، میرے اور تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ۔ آقا فرماندے نے جیڑا بندہ نبی علیہ السلام دی ذات اقدس تے درود پاک پڑھدا ہے، آقا فرماندے نے جیڑا بندہ میری ذات تے جتنا زیادہ درود پاک پڑھے گا کل قیامت والے دن اللہ ذوالجلال اونوں اونا ہی میرے قریب کر دے گا۔ حضرات ہر بندے دی خواہش ہے، ہر بندے دی تمنا ہے، ہر بندے دی چاہت ہے کہ مینوں جنت بھی ملے، جنت دے اندر آمینہ دے لال دا ساتھ بھی ملے، اور میرا مسلک میرا منہج اے وے کہ جنت بہت بڑی نعمت ہے، یقیناً کوئی شک نہیں جنت بہت بڑی نعمت ہے میرے دوستو، لیکن جنت دے اندر آمینہ دے لال دا ساتھ او دے نالوں بھی بڑی نعمت ہے۔ آؤ یہ کتنی بڑی نعمت ہے، میرے پاک پیغمبر علیہ السلام وضو فرما رہے ہیں، نبی پاک دا پروانہ حضرت ربی رضی اللہ تعالی عنہ آمینہ دے لالو وضو کروا رہے نے۔ میرے آقا نے وضو کیتا، وضو کرن تو بعد میرے آقا بڑے خوش ہوندے نے، آقا دیاں خدمتاں کرن والا پروانہ میرے پاک پیغمبر علیہ السلام نال محبت کرن والا پروانہ سامنے بیٹھا ہے۔ میرے آقا فرماندے نے اج میں تیرے تو بہت زیادہ خوش ہو گیا، ربی مانگ میرے کولوں کی منگنا چاہنا ہے۔ حضرات زیوکار میرے تیرے ورگا ہوندا دنیا دا مال منگ لیندا، دنیا دا پیسہ منگ لیندا، دنیا دیاں دولتاں منگ لیندا، پر میں قربان جاواں نبی پاک دے صحابہ تو، میں لکھاں جانا قربان کر دواں نبی پاک علیہ السلام دے صحابہ تو، نبی پاک دیاں پروانیاں تو۔ حضرات زیوکار انہاں نے ساری کائنات نالوں ود کے محبت کیتی ہے تے آمینہ دے لال نال کیتی ہے۔ نبی پاک دا پروانہ کہن لگا سونیا محبوبہ اگر میں اولاد منگا تے میں اپنی اکھیں ویکھے آئے، سونیا محبوبہ تہاڈا بیٹا 18 مہینیاں دا ابراہیم تہاڈیاں ہتھاں دے اندر تہاڈیاں بازواں دے اندر دم توڑ جاندا ہے، سونیا اے کوئی سدا رہن والی چیز نہیں۔ اگر سونیا محبوبہ میں دنیا دا مال منگا تے سونیا میں کئی دن تانوں فاقیاں اندر گزار دیاں ویکھے آئے، کئی دن تہاڈے چولہے اندر اگ نہیں سی بلدی، سونیا اے بھی چیز عارضی ہے، میں تے کوئی ایسی چیز منگا گا جیڑی مینوں کل قیامت والے دن اللہ دے دربار اندر کامیاب کر دے۔ آقا فرماندے نے ربی کی منگنا چاہنا ہے مانگتے صحیح۔ حضرت ربی رضی اللہ تعالی عنہ کہن لگے سونیا محبوبہ اگر مینوں کچھ رب کولوں لے کے دینا ہے تے مینوں اللہ دے کولوں جنت وچ اپنا گوانڈ تے اپنا پڑوس لے کے دے دو۔ یعنی اے نبی پاک دا ساتھ، نبی پاک دا گوانڈ، آپ دا پڑوس کتنی بڑی نعمت ہے۔
کہ نبی پاک علیہ السلام فرما رہے ہیں ربی جو منگے گا میں تینوں رب کو لے کے دے دواں گا۔ حضرت ربی نے دنیا دا مال نہیں منگیا، دنیا دا پیسہ نہیں منگیا، اولاد نہیں منگی، چاہو جلال نہیں منگیا، بلکہ حضرت ربی نے اگر منگیا ہے تے جنت دے اندر آمینہ دا لال دا ساتھ منگیا ہے۔ پتہ لگدا جنت دے اندر نبی پاک دا ساتھ بہت بڑی نعمت ہے۔ حضرات زیوکار نبی پاک دا ساتھ کنہاں نو ملے گا اور نبی پاک دا قرب کنہاں نو ملے گا؟ آئیے غور کرتے جانا۔ نبی پاک فرماندے نے اول الناس بی یوم القیامت اکثرهم علی الصلاۃ۔ آقا فرماندے نے جڑا بندہ جتنا میری ذات تے درود پاک پڑھے گا اللہ قیامت والے دن اس بندے نو اونا ہی میرا قرب عطا فرما دے گا۔ اس واسطے درود پاک پڑھیا کرو۔ اور کئی مقامات ایسے نے جنہ دے اتے درود پاک پڑھنا ضروری ہے، جس طرح کہ نماز دے اندر درود پاک پڑھنا ضروری ہے۔ جڑا بندہ نماز اندر درود پاک نہیں پڑھدا اللہ ذوالجلال اس بندے دی نماز نو قبول نہیں فرماندے۔ حضرات زیوکار ساڈے تے پروپیگنڈا بہتان لگایا جاندا ہے اے درود پاک تے منکر نے۔ حضرات زیوکار حالانکہ ساڈا منہج ساڈا عقیدہ ہے وے ساڈا مسلک ہے وے اور ساڈی دعوت ہے وے کہ اللہ ذوالجلال اس بندے دی کوئی نماز بھی قبول نہیں فرماندے جڑا بندہ نماز اندر درود پاک نہیں پڑھتا، چاہے نماز ظہر ہوئے، چاہے نماز عصر ہوئے، نماز مغرب ہوئے، نماز عشاء ہوئے، نماز فجر ہوئے، نماز جنازہ ہوئے، نماز استسقاء ہوئے، حضرات کوئی بھی نماز ہوئے جس نماز دے اندر نبی پاک تے درود پاک نہیں پڑھیا جائے گا او نماز اللہ ذوالجلال اپنی بارگاہ اندر قبول نہیں فرمائے گا۔ اس واسطے درود پاک دی بڑی فضیلت ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ کسے مجلس وچ بیٹھا ہے جس بندے نے میری ذات درود پاک نہ پڑھیا اینجی مجلس اٹھ کے چلی جاندی ہے، ایویں محفل ختم ہو جاندی ہے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے بندہ بڑا پشیمان ہوئے گا، بڑا پریشان ہوئے گا، اے کہے گا کاش میں نبی پاک دی ذات درود پاک پڑھ لیندا۔ ہر مجلس دے اندر ہر محفل دے اندر حضرات درود پاک پڑھیا کرو، او محفل جڑی ہے باعث برکت بن جائے گی۔ جس مجلس دے اندر جس محفل دے اندر نبی پاک دی ذات تے درود پاک پڑھیا جاندا ہے آئیے غور کرتے جانا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ میری ذات تے درود پڑھنا بھول گیا سمجھو بندہ جنت دا رستہ بھول گیا۔ حضرات زیوکار دیکھو نبی پاک فرما رہے ہیں کہ جڑا بندہ میری ذات تے درود پڑھنا بھول گیا سمجھ لو کہ وہ جنت دا رستہ ہی بھول گیا۔ حضرات زیوکار اگر جنت دا رستہ پانا چاہتے ہو، اگر جنت دیاں نعمتاں چاہتے ہو، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات ایک دستے درود پاک پڑھیا کرو، کثرت نال پڑھیا کرو، عورتیاں بیٹھدیاں دکان تے بیٹھیاں کاروبار کردیاں نبی پاک علیہ السلام دی ذات پاک دے درود پاک پڑھیا کرو۔ کیوں قرآن کہہ رہا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ آئیے غور کر دے جانا نبی پاک علیہ السلام دی ذات ایک دستے درود پاک پڑھن والا بندہ جنت دے اندر نبی پاک دا پڑوسی بن جاندا ہے، نبی پاک دا اینو گوانڈ مل جاندا ہے۔ لیکن جیڑا بندہ نبی پاک دی ذات تے درود نہیں پڑھتا او دا انجام دیکھ لو۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن منبر دی پہلی سیڑھی تے پیر رکھیا، میرے آقا فرماندے نے آمین، آپ نے دوسری سیڑھی تے پیر رکھیا، آقا فرماندے نے آمین، میرے نبی نے دوسری سیڑھی تے پیر رکھیا، میرے آقا فرماندے نے آمین۔ نبی پاک دے صحابہ کہن لگے سونیا اج آمین آمین ہی کہندے جا رہے ہو وجہ کی ہے؟ میرے آقا فرماندے نے میرے صحابہ جدوں میں پہلی سیڑھی تے پیر رکھیا جبریل میرے کول آئے، جبریل عرض کردے نے سونیا جڑا بندہ اپنی زندگی دے اندر اپنے بڑھے ماں باپ نو پاندا ہے
है, अपने मां बाप नू पा लैंदा है, अपनी मां नू या बाप नू या दोवां नू पा लैंदा है, पर उन्हां दीयां खिदमतां नहीं करदा, मापियां नाल एहसान नहीं करदा, अपने मां बाप नाल हुस्ने सलूक नाल पेश नहीं आउंदा। मेरे आका फरमांदे ने जिबरील ने मैनू कह दिता सोनिया ओ बंदा तबाह बर्बाद हो गया, ओ बंदा लानती हो गया है। मेरे सहाबा में आमीन कह दिता, मैं भी कह दिता जेड़ा बंदा अपने बुढ़े मां बाप दियां खिदमतां नहीं करदा, बुढ़े मां बाप वास्ते अपने बाजू नरम नहीं करदा, अपनी जुबान नू नरम नहीं करदा, ओ बंदा लानती होना चाहिए है। ओए नौजवानों बुढ़े मां बाप नाल एहसान करया करो, नेकी करया करो। अगर अल्लाह तेनू ताकतां हिम्मतां दे दवे, इन्हां ताकतां नू इन्हां हिम्मतां नू और अपनी जुबान नू अपने मां बाप वास्ते इस्तेमाल ना करया कर। मेरे दोस्तों मेरे बुजुर्गों, ये मां बाप नाल एहसान करना, मां बाप नाल नेकी करना है साडे दीन दा हिस्सा है। ये कुरान कह रहा है, फरमाया वा कज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैन इहसाना। फरमाया कि पहले नंबर ते अल्लाह दी तौहीद नू मनना है, दूसरे नंबर ते मां बाप नाल एहसान करना है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने मां बाप दी बड़ी अहमियत बयान की है। आका अलैहिस्सलातु वस्सलाम ने अपना दूसरा पैर दूसरी सीढ़ी ते रखिया। मेरे आका फिर आमीन कहंदे ने। आका फरमांदे ने जिबरील मेरे कोल आए ते जिबरील कहंदे ने सोनिया जेड़ा बंदा अपनी जिंदगी अंदर रमजान दा महीना पा लैंदा है फिर रोजे नहीं रखदा वो भी बंदा लानती है। आका फरमांदे ने मैं तीसरी सीढ़ी ते पैर रखे। जिबरील अर्ज करते ने सोनिया जेड़ा बंदा तुहाडा नाम सुने, अजान हो रही है, खुतबा हो रहा है, कोई खतीब खिताब कर रहा है, नबी पाक दा नाम लै रहा है, लेकिन सुनने वाले नबी पाक दी जात ते दरूदे पाक नहीं पढ़ते। आप दा नाम सुन के नबी पाक दी जात ते दरूदे पाक नहीं पढ़ते। आपने फरमाया जेड़ा बंदा जान बूझ के मेरी जात ते दरूदे पाक नहीं पढ़ता वो बंदा लानती है। और कौन मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम और जिन्हां उत्ते दरूदे पाक पढ़न दा अल्लाह हुक्म दे रहा है, कौन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम। मैं मुहब्बत नाल कहना चाहना बीबी आमिना दा जो लाले सारी दुनिया तो बेमिसाले, माई आमिना दा जो लाले सारी दुनिया तो बेमिसाले। गल मुकद्दरा दिकी सुनावा, गल मुकद्दरा दिकी सुनावा, सोने आका तो वारी जावा। गल मुकद्दरा दिकी सुनावा, हलीमा आखे मैं वारी जावा, हलीमा आखे मैं वारी जावा। गल मुकद्दरा दिकी सुनाइए सोने आका तो वारी जाइए। सोना मुखड़ा सोना मुखड़ा ते सोनी चाले, सोना मुखड़ा ते सोनी चाले, सारी दुनिया तो बेमिसाले। नबी पाक दा नाम सुन के दरूदे पाक पढ़ना है, नबी पाक दी शान सुन के सुबहान अल्लाह कहना है। माई आमिना दा जो लाले सारी दुनिया तो बेमिसाले। मैं फिक्रा दोबारा पढ़न लगा, जुमला सुन के सुबहान अल्लाह दी छल आनी चाहिए। माई आमिना दा जो लाले सारी दुनिया तो बेमिसाले। गल मुकद्दरा दिकी सुनावा, गल मुकद्दरा दिकी सुनावा, हलीमा आखे मैं वारी जावा। सोना मुखड़ा सोना मुखड़ा ते सोनी चाले, सारी दुनिया तो बेमिसाले। सिद्दीक उमर दी क्या शाने, सिद्दीक उमर दी क्या शाने,
ملیا جنانو سونے دا ساتھ صدیق عمر دی کیا شان ملیا جنانو آقا دا ساتھ اوے ستے اج وی آقا دے نالے ساری دنیا تو بے مثال اللہ دا قرآن اعلان فرما رہا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ نماز دا حکم دیندے نے لیکن اللہ آپ نماز نہیں پڑھ دے اللہ روزیاں دا حکم دیندے نے لیکن اللہ آپ روزے نہیں رکھ دے حضرات زیوکر اللہ حج دا حکم دیندہ ہے لیکن اللہ حج آپ نہیں کرتا ایک کیسا پیارا عمل ہے اللہ آپ بھی کرتا ہے تے اپنے بندیاں بھی حکم دے رہے آئے اللہ فرما دینے مومنو میں بھی اپنے نبی دی ذات رحمت بھیجنا وا میرے فرشتے بھی نبی پاک واسطے رحمت دی دعا کر دینے اس واسطے مومنو تسی بھی نبی پاک دی ذات درود پاک پڑھیا کرو آئیے ذرا غور کر دے جانا آمنہ دے لال علیہ السلام دا پروانہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آئے نبی پاک علیہ السلام نو کہن لگے سونیا محبوبہ میں اللہ کو دعا کرنا وا اللہ کو دعا کرنا او دے 4 حصے کرنا وا سونیا میں ایک حصہ تواڈی ذات درود پاک پڑھنا وا باقی 3 حصے میں اپنے واسطے دعا کرنا وا کیا ہے درود پاک کافی ہے نبی پاک فرماندے نے اگر تو درود پاک زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے کہنے لگا سونیا محبوبہ میں 2 حصے تواڈی ذات درود پڑھاں گا تے 2 حصے اپنے واسطے دعا منگاں گا میرے آقا فرماندے نے اگر تو درود ہور زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے کہنے لگا سونیا میں 3 حصے تواڈی ذات درود پاک پڑھاں گا ایک حصہ اپنے واسطے دعا منگاں گا میرے آقا فرماندے نے اگر تو درود پاک زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے تے کہن لگا سونیا محبوبہ میں دعا دا سارا ٹائم تواڈے اوتے درود پاک ہی پڑھدا رہواں گا میرے آقا فرماندے نے اگر تو میری ذات درود پاک زیادہ پڑھے گا اللہ ذوالجلال تیریاں بن منگیاں ہی ساریاں ضرورتاں پوریاں فرما دے گا آقا تے درود تے سلام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے کیوں پڑھیاں درود نے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آج ذکر حبیب کریے اوے اپنا بلندی تے نصیب کریے کہ جنت وچ جان نوے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں اللہ کو دعا اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال سانو نبی علیہ السلام دی ذات اقدس سے زیادہ تو زیادہ درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے حضرات جانشین یزدانی حق و صداقت کی نشانی خطیب پاکستان واضح خوشلحان اسلاف کی نشانی شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی جامعہ اندر تشریف لیا چکے نے احباب زیوکار نو میں دعوت دینا کہ پنڈال اندر تشریف لے آؤ انشاءاللہ العزیز پروگرام دی بقیہ کاروائی انشاءاللہ شروع ہونے والی ہے تمام دوست احباب پنڈال اندر تشریف لے آؤ
ہن میں مختصر خطاب واسطے دعوت دینا حضرت مولانا محمد عثمان محمدی صاحب، میں مختصر خطاب واسطے دعوت دینا حضرت مولانا حافظ محمد عثمان محمدی صاحب. آؤ